اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی علی رضا، اجازت ہے؟ جی، مکھا اعتراض نہ ہووے کوئی۔ پیر منا شاہ، بھائی عاقب، بھائی فیصل، بھائی جمشید۔ چاچا شریف، صرف میں 2-3 منٹ دی حاضری بس۔ بسم اللہ، بسم اللہ۔ حاجی صاحب، غریب بندہ دیہاڑی کر کے پتر اپنے نوں کی پڑھاوے۔ واہ بھائی واہ، واہ جہانگیر واہ۔ شاباش، شاباش۔ شکریہ، شکریہ فیصل بھائی۔ فیصل بھائی، میری لائن نہیں رہنی۔ بہت، میں تابعدار جناب۔ غریب بندہ دیہاڑی کر کے پتر اپنے نوں کی پڑھاوے، کتھوں ڈوڈھے ادھارا اٹا جے گھیو خریدے تاں کی بچاوے۔ واہ، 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 واہ۔ اگلی گل۔ بہت خوب۔ شکریہ واصف بھائی، بہت شکریہ۔ اج دی گل ہے، اج دی گل ہے۔ اور جھولی چا کے، عاقب بھائی۔ بسم اللہ۔ جھولی چا کے دعاواں منگے تے آکھے حسرت خدا نوں مڑ مڑ۔ او ہن تاں دھرتی تے جلدی شالا مولا مہدی امام۔ واہ، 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 واہ۔ بہت شکریہ سر۔ بہت۔ حسرت، کیا بات۔ بہت شکریہ۔ بہت اچھا۔ کہ جیندے پیر منا شاہ، تہاڈے کول دعا لین واسطے جی، کہ جیندے دل اچ بھڑکے الفت دے، جداں ہجر فراق دے ڈھانڈن۔ اونوں کیڑا سمجھ کے بے لجے، مہربانی حاجی صاحب۔ اونوں کیڑا سمجھ کے بے لجے، دیندے روز بروز ترانڈن۔ اور بھلا پیار نوں حسرت کی جانن۔ کیا بات۔ بھلا پیار نوں حسرت کی جانن۔ او بے قدرے لوگ کھرانڈن، ونج پیار دی قدر بلال توں پچھ، جیندی کنڈ تے اج وی ڈانڈن۔ مہربانی حسن بھائی، بہت شکریہ۔ بہت شکریہ پیر منا شاہ، مہربانی، بہت شکریہ، بہت شکریہ۔ سلامت رہو۔ بہت خوب جی، بہت خوب۔ چھورا ہسن آلیا، تیرے واسطے میں کوئی بابے آدم دا ہانی نہیں ہے تاں جیڈا۔ شاباش، واہ، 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 واہ۔ مہربانی جناب۔ شاباش۔ ہسن آلیا، تیرے واسطے بھائی اوداں ہسدے ہاسے، مار منشا، اوداں ہسدے ہاسے، جداں وسدے ہاسے، اج ہسیاں سال پئے ہوندن۔ شاباش، واہ، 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 واہ۔ شکریہ سر، شکریہ۔ ہسن آلیا، گلاں بڑیاں ہوندیاں نے وچ۔ اے ساڈے استاد دے شاگرد، الحمدللہ، ہر پھل دی اپنی خوشبو، لیکن بہت خوبصورت پنجاب دی دھرتی تے پڑھن والے۔ لیکن توں پڑھیا لکھیا ہو کے توں چھوراں دیاں گلاں نوں اگنور کریندا کھڑا ہے۔ میں تیرے واسطے سپیشل شعر کیتا ہے کہ اوداں ہسدے ہاسے، جداں وسدے ہاسے۔ اج ہسیاں سال پئے ہوندن۔ او دکھ سکھ دیاں کیتیاں لگدیاں نوں، مینوں دسیاں سال پئے ہوندن۔ مہربانی جی، شکریہ اعجاز بھائی۔ اور فکراں دی حسرت دلدل اچ انج پھسیاں سال پئے ہوندن، جو بندے اجڑ کے جھب جھب وس پوندن، مینوں وسیاں سال۔ بہت شکریہ۔ شاباش، شاباش۔ شکریہ جی۔ چاچا شریف، تاریخ مورخ لکھدے ہن، کیتا لکڑی انج وی راج آئی۔ مار جی، تاریخ مورخ لکھدے ہن، کیتا لکڑی انج وی راج آئی۔ ہوئی بیڑی حضرت نوح دی وی چونہہ پھٹیاں دی محتاج آہی۔ بہت شکریہ فیصل بھائی اور پیر منا شاہ، بہت شکریہ بھائی جان، شکریہ۔ کہ گل سنیا ہے، اور ڈولی پیڑا نال نہلنا وی، پیو دھی نوں دیندا داج آہی، او اتاں پیر فرید دے گل حسرت بنی کاٹھ دی روٹی کھاج آہی۔ بہت شکریہ۔ کیا بات۔ واہ بھائی واہ۔ خیال ہے جناب۔ بہت اچھا۔ اجے ہیں ہیٹھاں توں بھوئیں چ۔ بس کیلے جوگا بچ گیا۔ بہت اچھا خیال جی، بہت اچھا۔ بھائی جان، کہ بھاویں جیڈے حملے دشمن دے، ساویں امدے بن پربھت رہے۔ شاباش، شاباش۔ اداں ہک نہیں موڈھیاں نال حسرت، مینوں سجن دی سیندے ست رہے۔ کیا بات، کیا بات۔ اور کدی تارے باملی بھلدے نہیں، دیندے لوگ وڈیرے مت رہے، جو چو پمدن کوٹھے کن بر، جیندی نت لتڑیندی چھت رہے۔ کیا بات ہے، کیا بات۔ واہ، واہ۔ واہ جی واہ، واہ جہانگیر واہ، واہ جی واہ۔ بڑا ہک تہاڈے واسطے ہور بھائی، یکا جتیا تے گولا رانجھے۔ شاباش۔ کل نماشاں دا بھولا رانجھے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ شکریہ جی۔ گل سنیا کہ یکا جتیا تے گولا رانجھے، کل نماشاں دا بھولا رانجھے، شکار حسرت ودھدا ویندا، گل وی کائی نہیں تے ڈھولا رانجھے۔ موڑ، موڑ، موڑ سنا ہے، موڑ۔ مہربانی نازش بھائی، شکریہ جی۔ کہ یکا جتیا تے گولا رانجھے، کل نماشاں دا بھولا رانجھے، شکار حسرت ہے ودھدا ویندا، گل وی کائی نہیں تے ڈھولا رانجھے۔ واہ، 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 واہ۔ جی، آخری۔ اچھا جی، آخری۔ اچھا۔ دستور رہیا اے، دستور رہیا اے زندگی دا، سر سجن توں ویل ہکائیے۔ شاباش، شاباش۔ او سد جتھے وی سجناں مارے ہن، کر حاضر جان وکھائیے۔ واہ، واہ۔ اور اے زندگی حسرت سجناں دی، ساری عمر امان سدائیے، نہیں سجن دے پیر ملوٹے کیتے، بھاویں آپ تغاری چائیے۔ کیا بات۔